انه هو السميع العليم۔ قرآن آیا تمی ایو مسئلہ کے سن والا کون ہے؟ کوئی قبر والا نہیں سندا، مزار والا نہیں سندا، دربار والا نہیں سندا، کوئی جیندہ نہیں سندا، مویا نہیں سندا، اپنا نہیں سندا، پرایا نہیں سندا۔ اس سنن والی صفت ہے جیڑی ہر لحاظ نال اسباب تو دتے ہو کے سننا، اسباب تو دتے ہو کے جاننا، اسباب تو دتے ہو کے کمال نال سارا کام کرنا، ایک اللہ دا کمال ہے۔ ما تحت الاسباب تو ہر چیز چلدی پئی، ما تحت الاسباب دا انکار کوئی نہیں، ما فوق الاسباب جڑیاں چیزاں انہاں دے تے کمال سوا اللہ دے ہور کسے دا کوئی نہیں۔ قرآن اتو تلے چل کے آیا ایو مسئلہ، اگر کسے مائی نے منت منی، اگر کسے بی بی نے منت منی، وَإِذْ قَالَتِ امْرَأَتُ عِمْرَانَ رَبِّ إِنِّي نَذَرْتُ لَكَ مَا فِي بَطْنِي مُحَرَّرًا فَتَقَبَّلْ مِنِّي۔ اگلی آیت پڑھو مجمع لےو، اِنَّكَ أَنْتَ السمیع العلیم۔ مئی حنا مریم دی اماں، مئی حنا عمران دی بیوی، مئی حنا حضرت بی بی مریم دی والدہ، اتنی نیک گھرانے نال تعلق رکھنے والی، اتنی ولیہ عورت، نیک تے پاک دامنا عورت، عفیفہ عورت، جڑے ویلے منت پہ منیں دی اس نے یہ گل پہ کریں دی، میرا اللہ رب انی نظرت لک ما فی بطنی محررا، اللہ میں منت پہ منیں دیا اگر میں بیٹا مل گیا تے بیٹا تیرے گاں دا آزاد کر دے سا۔ جڑے ویلے منت من کے فارغ ہون لگی، اللہ نے منت تاں پہ بنے دیا، اللہ ایک اللہ تاں پہ کرے دیا، اللہ فریادہ تاں پہ کرے دیا، کیونکہ میرا ایمان ہے، میرا عقیدہ ہے، جڑا عقیدہ مولانا حسین علی نے بڑھایا، جڑا عقیدہ شیخ القرآن نے اپنایا، جڑا عقیدہ اللہ محمد سعید خان نے بیان کیتا، جڑا عقیدہ سید نیت اللہ شاہ بخاری نے بیان کیتا، جڑا عقیدہ قرآن نے بیان کیتا، ایک قرآن دے نزول تو پہلے بھی عقیدہ چلدا پیا ہے، ایک قرآن دے نزول تو بعد بھی یہ عقیدہ چلدا پیا ہے، جڑا عقیدہ مائی حنا پیا بھی ہے، رب انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی، میرے طرف قبول کر لے، میرے دل دے حال جانن والے قبول کر لے، او میرے دل دیاں حالتاں جانن والے قبول کر لے، اے تینوں تائیں کوئی آنکھ دیاں انک انت السمیع العلیم، جانن والا بھی تو تے ساری کائنات دیاں فریاداں سنن والا بھی تو۔ او میری گل نبی بھی نہیں سنتا تے ولی بھی نہیں سنتا، میں تینوں سنا کے پیا دیا کہ میرے سنن والے حال، میری سنن والی کال تو ہے، اس وقت میرے حال جانن والے آ، میری کال سنن والے آ۔ مائی حنا نے منت منی تے مسئلہ ایو بیان ہویا کہ سندا کون ہے، جاندا کون ہے۔ اگے چل جد الانبیاء آ گیا، اللہ دا خلیل پیغمبر، اللہ دی توحید دی دلیل پیغمبر حضرت ابراہیم خلیل اللہ، جڑے ویلے اللہ فرمایا سونیا میرا گھر بنا، اے میرا ابراہیم میرا بیت اللہ بنا، حضرت ابراہیم علیہ السلام نے بیت اللہ بنایا، وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ ربنا تقبل منا انك انت السميع العليم۔ اللہ
میں تیرا بیت اللہ بنائی کھلا، اللہ تیرا گھر بنائی کھلا، تیرا گھر بنا کے تیرے کو اجر پیا منگدا، تیرے کو مزدوری پیا منگدا، اللہ دعا پہ کرے نا میری محنت رو قبول کر لے رہی، میری محنت مزدور، میری محنت مزدوری رو قبول چا کر، اللہ میں مستری بن کے لگایا، میرے اسماعیل سے بھی اللہ مزدور بن کے لگایا، میرے گھر دیا تعمیر رات دن کر کے سنگر مکمل کیتا، اور سا اپنا کیتا بیان پہ کرے میں بیت اللہ کھلو کے تو جا قبرہ دا طواف کر، تو وجہ قبر دی مٹی چٹ، میرے واسطے اللہ دا گھر کافی، اللہ دے گھر میں جڑا عقیدہ شروع ہے وہ کافی ہے۔ اس وقت جی بیت اللہ کا طواف کرنا ہی تب بیت اللہ ابراہیم نے بنایا کہ طواف تا قبول ہوئی، عقیدہ ابراہیم والا بڑا، یہ عقیدہ ابراہیم علیہ السلام والا کوئی نہیں تھا، حج کیڑا تیرا قبول ہونا ہے، وہ عقیدہ کوئی نہیں تے طواف کیویں کرنا ہے، وہ عقیدہ نہیں تے مقام ابراہیم نو کیوں ویکھن گئے؟ جڑے مقام ابراہیم تے پیر لگے نے ابراہیم دے، ایسا موحد بندہ جس نے پتھر تے پیر رکھیا، میں آدھا ہوندہ لوگوں پتھر چ بھی اللہ شعور رکھے، نبی نال محبت کرے دے، ایک بشرے کھٹا ٹیٹے جس نو نبی نال محبت نہیں ہوگی، وہ قبر دی مٹی تا چٹ گھندے، نبی نال محبت نہیں کرے دا، درختاں دے نال لگی ہو یا جھڈیاں کڑیاں دے نال محبت کرے دے، نبی نال محبت نہیں کریندا، مورتیاں بنا کے محبت کریندا، سچی صورت نبی نال محبت نہیں کریندا، آپ پتھر دی محبت جتھے پیر لگا ابراہیم دا اج بھی نشان قیامت دی صبح تو باقی موجود ہے، وہ پیراں دے نشان پتھر تے موجود ہے، حالانکہ پتھر تے پیر لگدا نہیں ہوندا، مگر پتھر وچ اللہ نے اتنی محبت پیدا کی تھی کہ اس نے ابراہیم دے پیراں نو چوم لیا، جدو چومے او دے نشان او دے اتے باقی رہ گئے تے قیامت دی صبح توڑی یہ نشانی بن کے رہ گیا، وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى، اللہ میرے دی دنیا تک آکھیا کہ جدوی بیت اللہ وچ میرے گھر دا تمام کر کے تھک ونجو، اس مقام ابراہیم تے 2 رکعت نماز نفل پڑھ لئی کرو، اللہ دے پیغمبر ابراہیم آکھے ربنا تقبل منا انک انت السمیع العلیم، اللہ تو ہی جاندا ہے تے تو ہی سندا ہے، سنن والا بھی تو ہے تے جانن والا بھی، اس وچ انکا انتا ڈبل آکھیس، کواری جڑا آکھیس نا تاکید نال، توجہ ہے جاگ دے پہو، انکا کافی ہے کہ اللہ تو سندا ہے، ول جڑا ڈبل کر کے آکھیس متا کوئی شک کرے مولوی، متا کوئی شک کرے کچے عقل والا کچے علم والا، تے تاکید کی تھی انکا انتا السمیع العلیم، کیا مانا؟ اے میرا اللہ تو ہی تیرے علاوہ یہ کمال، اے کمال کسے وچ کوئی نہیں، اے وصف کسے وچ کوئی نہیں کہ کوئی کسے دیا سنن والا ہوئے دور تو نیڑے تو، کوئی کسے دیا دوروں نزدیک اندر دے حالتا جانن والا ہوئے، بندہ جے قبر تے جا کے کھلوے قبر والے نو کے پتا کون آیا تے کینی آیا تے کیڑی نیت نال آیا، جے بیت اللہ وچ گنگا لگا ونجے ہے نہ بولن والا بھی لگا ونجے تے گنگے دی رمضا پوچھن والا کون ہے، او دی حالتاں نو جانن والا کون ہے، او دی ضرورتاں نو جان کے پورا کرن والا کون ہے، انکا انتا السمیع العلیم۔ قرآن مولانا غلام اللہ خان زندہ باد، قرآن مولانا غلام اللہ خان زندہ باد، علوم تعلیم القرآن زندہ باد۔ اچھا اگلی گل، اموات غیر احیاء، اموات غیر احیاء وما
یشعرون ایان یبعثون۔ امواتن نہ مانا کرو، امواتن کیا ہے؟ مردے، بس صاف لفظ ہے۔ اگر لفظ آ گیا نا کہ مردہ، پتہ لگ گیا سندا بھی نہیں، جاندا بھی نہیں، چلدا بھی نہیں، زندہ بھی نہیں، کھاندا بھی نہیں، چونکہ مردہ یہ نواں ساڑھے پاکستان رپھڑ مردے اور سنتے ہیں، مردے نالے سن دے، یا انہوں نے زندہ آکھ مردے والا وچوں رپھڑ ہی کٹ سٹ، پھر تک گالی ختم ہوگی، اختلاف ختم ہوگی۔ پہلے مردہ آکھدا تے بعد چاہتا ہے سن دے۔ کیسے؟ حضرت آپ قبر پہ گئے، جی میں گیا، آپ نے سلام کیا، جی میں نے کیا، انہوں نے سنا، جی بالکل سنا، انہوں نے جواب دیا، بالکل دیا، آپ نے ان کا جواب سنا ہے؟ سوچ پہ جاتا نہیں، میں وہ جواب نہیں سنیا، ول جیڑا تلے پہ ہے وہ زندہ ہے تے جیڑا اتے گیا کھلا ہے، ول تلوے نو کڈو تے اتلے نو وچ دبو، گل ختم ہو گئی۔ ول تو مردہ نا، جس نے مردے کی ایک سلام کا جواب تک نہیں سنا، مردے کو تیرے آنے کا بھی پتہ، تیرے سلام کا بھی پتہ، تیرے پیغام کا بھی پتہ، تیرے کھڑے ہونے کا بھی پتہ، تیرے نام کا بھی پتہ، تیرے قبیلے کا بھی پتہ، تیرے مقصد کا بھی پتہ، تیرے سلام کے جواب دینے تک اس کو علم ہے۔ تو اتنا مویا مکہ، اتنا مویا مکہ جیندہ ہو کے اس مردے دے سلام دا جواب تک نہیں سنیا، تیرا کنن نو کر سکے جیڑا ایک سلام سن جو گا نہیں، کان تا ول او ہویا جیڑا چار چار پہ سن دے، تیرا تا کوئی کان نہ ہویا نا، یہ میرے خیال ہے بیلچے دا گان نے، یہ کان نہیں۔ اگر کان ہوتا تو کم از کم مردے کے سلام کے جواب کو اموات مردے ہیں، بات ختم ہوگی۔ لیکن رب آگے کہتا ہے غیر احیاء، زندہ نہیں۔ استاد مانا کر دیں امواتن اے جٹاں واسطے، کنا واسطے؟ جٹ بندے، ان پڑھ بندے، جاہل بندے، زمیندار بندے، انہوں نے آنکھوں اے مر گیا تے وہ دے گل ختم ہوگی، بس جنازہ پڑھو تے دفن کرو۔ آدمی سدھی گل سمجھ دے، دو ٹوک جملے دے اندر مر گیا، بس مر گیا، اب سنتا نہیں ہے، جاگتا نہیں ہے، کھاتا نہیں ہے، پیتا نہیں ہے، دیکھتا نہیں ہے، چلتا ہے۔ اے جٹ بندے دا عقیدہ ہے، مولوی وچوں گنجائشاں کڈسی نہیں، مرتا گیا مگر جمعرات موڑ آندا ہے، مرتا گیا مگر اتے چلے ونجو نیڑے تو درود ساڈا سندا ہے، سلام ساڈا سندا ہے، سانو جاندا ہے۔ اے مولوی تعویلاں کرنیاں، اللہ انہاں دیاں تعویلاں دا 1400-1500 سال پہلے علاج کیتا ہے۔ اموات غیر احیاء، مردے ہے اے جٹا واسطے، غیر احیاء، علامہ مسعود خان ملتانیہ دینے پڑکٹا واسطے۔ جٹ تا سمجھ گئے پر پڑھ کٹ نہ سمجھے، جٹ تا سمجھ گئے پر مولوی نہ سمجھے، جٹ سمجھ گئے پر پیرا نہ سمجھے۔ ہاں وہ اجے بھی تعویلاں تے گنجائشاں کڈ کے لے آسن، اس وقت اللہ نے تعویلاں تے گنجائشاں دا دروازہ بند کیتا۔ اموات غیر احیاء وما یشعرون ایان یبعثون۔ وہ مردے ہیں، زندے نہیں ہیں، اور ان کو جی اٹھنے کا پتہ اور شعور بھی نہیں ہے۔ قرآن نے بعد میں وضاحت جو کی ہے، یہ تاکید در تاکید آ گئی ہے تاکہ جو مانتے ان کو بھی پتہ چل جائے، جو نہیں مانتے ضد کر رہے ضدی ملا کو بھی پتہ چل جائے کہ اب تو مر چکے ہیں، اب ہمارے کام کے نہیں ہیں، اب ہمارے گھر میں نہیں آتے، اب واپس نہیں آتے۔ سبحان اللہ۔ ادو مردہ تے پھر زندہ تے بیوی دا نکاح ہور نال، ادو مردہ تے وال بچے یتیم، ادو مردہ تے مال تقسیم، مال تقسیم ہو گیا زندہ کی بیوی سے۔ دیکھ مسائل قرآن و سنت کے، بندہ زندہ ہے، سعودیہ میں بیٹھا ہے، 10 سال تک بھی واپس نہ آئے، اس کی بیوی دوسری جگہ نکاح۔ بندہ زندہ ہے، سعودیہ بیٹھے ہوتے بچے یتیم ہو گئے،
ओदी विरासत तकसीम हो गई है? नहीं। क्यों नहीं तकसीम हुई? जिंदा है। जट्टा लोगों दे ईमान ते डाका मारन वास्ते आदा है। तवज्जो है, बंदा फौत हो जाए उसकी बीवी से निकाह हो जाता है, अगर फौत हो के कब्र के अंदर जिंदा हो उसकी बीवी से निकाह नहीं होता। मिसाल क्या देता है? नबी अलैहिस्सलाम जिंदा है इसीलिए आयशा से निकाह नहीं हो सकता। नबी अलैहिस्सलाम जिंदा है इसलिए ज़ैनब से निकाह नहीं हो सकता, इसलिए मारिया किब्तिया से निकाह नहीं हो सकता, फलां से नहीं हो सकता। ये बंदा दलील देता है, उसको ये पता नहीं कुरान कहता है अज़वाजुहु उम्महातुल मोमिनीन, मेरे पैगंबर की बीवियां तो उम्मत की माए, मोमनों की जो माँ होती है वो बाप के होते हुए भी निकाह बंदा नहीं कर सकता। बाप दुनिया से चला जाए माँ से बंदा निकाह नहीं कर सकता। ये अकीदा हलाली दा जेड़ा आयशा सिद्दीका नू अपनी मां समझदा है दलील भी नहीं दे सकता ते अपने धोते अकली दलाइल ते भगोसले दे के कच्चियां गल्लां करके ते मथे ला के ते अपने अकायद नू साबित नहीं कर सकता, क्योंकि इतो कुरान इदुल्ला कुरान ते कुरान के आदे अमवातुल गैरु अहियाइन वमा यशउरुना अय्यान युबसूर। अगर यकीन ना है तो फिर कुरान में चला जा, वमन अज़ल्लु मिम्मन यदउ मिन दुनिल्लाह अल्लाह यस्तजीबु लहु इला यौमिल क़ियामा व हुम अन अगर यकीन न वइदा हुशिरन्नासु कानू लहुम आदान व कानू बिइबादतिहिम काफिरीन। अगर यकीन न है तो इमाम आज़म अबू हनीफा का मसलक देख ले। अगर यकीन न है हनफी हनफी इमाम आज़म अबू हनीफा रहमतुल्लाह अलैह मा अंता बिमुस्मिर मन फिल कुबूर, मुर्दे दे नस सुनते कुरान दी नस मौजूद है, कुरान दी दलील मौजूद है। मा अंता बिमुस्मिर मन फिल कुबूर इन्नल्लाह युस्मिउ मन यशा। तुहाडियां दुआवां सुनन अल्लाह कौन है, तुहाडी फरियाद सुनन अल्लाह कौन है। पर अगली गल दरूद इबादत है, दरूद इबादत ते इबादत बंदा किस वास्ते करदा है? अल्लाहुम्मा जदों बंदा आदा है अल्लाह दे हवाले करदा है, अल्लाह ए इबादत ते इबादत दा सवाब देवण वाला तू है, इस इबादत को जानने वाला तू है, सुनने वाला भी तू है। इस वास्ते अल्लाह दा कुरान पढ़ के यकीन कर, अगर ना में यकीन तो अगली आयत मांगे इन तदऊहुम ला यस्मऊ दुआअकुम वलौ समिऊ। चलो एक बात समझा देता हूं, उलमा भी समझ लेंगे, तुलबा भी समझ लेंगे। वलौ समिऊ, सुनते नहीं, देखते नहीं, जानते नहीं। लौ समिऊ, अगर आपकी बात मान ली जाए बफर्ज महाल, बफर्ज महाल, यानी ये बात हो तो नहीं सकती। अगर फर्ज कर लो ऐसे है जैसे लौ कान फीहिमा आलिहतुन, उथे भी आया लौ कान, इथे भी आया लौ, वलौ कानू, हाँ लौ कान फीहिमा आलिहतुन वलौ समिऊ बफर्ज महाल। अगर सुन ले, जिस तरह अल्लाह का अल्लाह फरमाते हैं जैसे इलाह कोई नहीं मेरे अलावा, अगर फर्ज कर लिया जाए जैसे दुनिया वाले कहते हैं, मक्के वाले कहते हैं, अरब वाले कहते हैं, अजम वाले कहते हैं कि ये भी इलाह है, ये भी इलाह है, ये भी इलाह। अल्लाह फरमाते है तो कोई नहीं। अगर 5 मिनट के लिए इनकी बात मान ले के तो इलाह है, तो फिर लौ कान फीहिमा आलिहतुन इल्लल्लाहु लफसदता।
اگر دوسرا الہ ہوتا تو پھر یہ دنیا کا نظام بگڑ جاتا. دنیا کا نظام قائم ہے، لہذا دوسرا مشکل کشا، جیسے دوسرا مشکل کشا کوئی نہیں، ایسے کوئی مردہ کسی کا کلام سننے والا نہیں. اللہ مجھے اور آپ کو عمل کرنے کی توفیق عطا فرمائے. زندگی باقی، ملاقات باقی. وما علینا الا البلاغ.